بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. هر قسم دی حمد و ثنا تعریفاں صفتاں خوبیاں بڑائیاں عظمتاں اللہ تبارک و تعالی دی ذات واسطے خاص لائق اور ذبح ہے. درود و سلام ہوئے پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولاں تو زیادہ اجمل الانبیاء اکرم الانبیاء اطہر الانبیاء شفیع المذنبین پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مقدس اور پاکیزہ ہستی تھے. انتہائی قابل احترام معزز سامنے کرام بھائیو دوستو بزرگو ساتھیو میں تو کو مختصر جائے میں سبق سناون چاہتا ہوں. سب تو پہلے میری مؤدبانہ گزارش ہے جڑے برامتے جا باپ بیٹھے مسجد اندر تشریف گھننا اور تھوڑا تھوڑا قریب تھی وجو ناراض بھی نہ تھی وے تے ڈسائے کہیں گناہ تھوڑا تھوڑا ہیلپ و مارگا تاکہ آن والے باپ واسطے پریشان جتنا اللہ دے قریب تھی ہو سو اتنا اللہ تبارک و تعالیٰ تھوڑے قریب تھی ہو سے. دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ آئے دائے پروگرام قاری رحمت اللہ صاحب و دیگر احباب اللہ تبارک و تعالیٰ تمام احباب دیا محنتاں کوششاں قبول و منظور فرما کے ذریعہ نجات بناوے. میرے تو پہلے خطیب اسلام حضرت مولانا قاری عبدالغفار سلفی صاحب دا فکر آخرت بہترین اور لاجواب خطاب سنتے پیا وے اور میں ہی میرے بعد محقق عالم دین برادر محترم حضرت مولانا قاری عبدالمجید صاحب دا عالمانہ فاضلانہ خطاب تھیوڑے. دعا کہ اللہ تبارک و تعالیٰ سنا مل بہنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بناوے اچیا کو آمین. اللہ تبارک و تعالیٰ نے اساں سارے انسانے کو اپنی عبادت واسطے پیدا کیتے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے میں اللہ کریم نے تمام انسانے کو صرف اور صرف اپنی عبادت واسطے پیدا کیتے. عبادت دیا بے شمار قسمان حتیٰ کہ بندے کو معاف کرنے میں اے بھی بڑی عبادت ہے. بندہ خندہ پیشانی نال بندے کو ملنے اے بھی اللہ تبارک و تعالیٰ فرمیندے میں اللہ دی ذات عبادت بنا دینا. روزہ رکھنا عبادت ہے حج کرنا عبادت ہے سام و سالات پابند ہونا سارے امور عبادت ہیں لیکن جلے سب تو بڑی عبادت ہے جر عبادت اسا غافل ہے جر عبادت اسا کو پتہ نہیں اسا کیا کرنائے ودے ہیں دنیا دے اندر اور کیا ودے کریں دے آئے. نبی علیہ الصلات والسلام نے فرمائے الصلات معراج المؤمن اے جڑی نماز مسلمان واسطے معراج کیا مانا معراج دے دو مانے ایک مانا ہے کہ نبی علیہ السلام کو اللہ کریم نے سیڑھی لا کے اپنے عرش دسا یعنی معراج کروایا. معراج تمہارا دوجہ مانا ہے بلندی معراج ادن بلندی کو اگر تسا اپنا مقام بلند کرن چاہتے ہو ذریعہ نماز ہے اگر تسا اتفاق چاہتے ہو ذریعہ نماز ہے اگر تو چاہن دے ہو سارے چہرے دے نورانیت آونے سارے گھر دے اندر سارے باہر دے اندر فصل دے اندر برکت آونے اچھی بول مار کا ذریعہ کیا ہے نماز ہے. اور کافر اور مسلمان دے درمیان فرق ہی نماز دے
میں ساری زندگی چاہتا میں بھی چاہتا کہ اللہ دی ذات میں کو عزت عطا فرما دے وے. دنیا کائنات دے اندر وڈا ہے چھوٹا ہے کالا ہے گورا ہے غریب ہے امیر ہے ساری دی زندگی گزر گئی ہے اپنی عزت بڑھے دے بڑھے دے. اللہ کریم نے فرمایا میرا پیارا انسان آویں ہاں میں اللہ دے در تے میں اللہ دے نال کنا ریاض یا باتاں کرے ہاں میں اللہ تبارک و تعالی دی محبت تے پیار تے غور کرے ہاں میرا کمل انسان اتنا اما بھی تیرے نال پیار نہیں کریں دے جتنا میں اللہ تیرے نال پیار کرے گا. اگر میں اللہ تیرے نال پیار نہ کراں ہاں کدا تیرے واسطے جنت نہ بناواں ہاں اگر میں اللہ تیرے نال محبت تے پیار نہ کراں ہاں میں اللہ تبارک و تعالی دے ذات کدا حوض کوثر نہ بناواں ہاں میرا کمل انسان کھاندا وی میڈے پیندا وی میڈے میں اللہ دے ذات نے چلن واسطے تے کو لتا عطا فرما دتن سن واسطے میں اللہ دے ذات نے تے کو کان عطا فرما دتن میرا کمل انسان والا بھی تو میں اللہ نال اتنا دوکھا کت ودی میں آیا اللہ درد کر آیا بھی نہیں بھی جرا بندہ اللہ نے درد نہ آوے سیانے جوان بیٹھے ہو. اگر کوئی بندہ کوئی بیٹا اپنے والدین دا نہ فرمان ہوئے لوگ کہن اے یار نمک حرامی ہے چھوٹا منہ وڈی گال کرنا پیا اے کیا ہے بندہ اے نمک حرام ہے یار اپنے والدین دی عزت نہیں کرے گا اپنی اما دی عزت نہیں کرے گا میں کو دسا جڑا اللہ دا کھاوے اللہ دا پیوے او نمک حلال ہے یا نمک حرام پیا کرن دے سیانے جوانو آپ سکو سردار ایم پی ایم نے سڈے اس اللہ دی قسم سارا کچھ قربان کر دیندے ہیں وان کی اون دی گال سن دی ہے میں اللہ تبارک و تعالی دی ذات پائے ٹائم سکو اذان دی آواز دیندے والا بھی اس گھر دے اندر بیٹھ رہندے ہیں. توجہ میرے طرف پہلی دلیل دے غور کر اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ مار کا تھکے بیٹھو یار پریشان تھے بیٹھے ہو کوئی مسکراہٹ کے ناراض تھے بیٹھے کیا مار آپ نے فرمائے تبسم کافی وجہ اخی کا لا کا صدقہ دن تواڈے کول مال کہنی رقبہ کہنی صدقے واسطے تسا مسلمان واسطے مسکراؤ چاہ میں اللہ تواڈے واسطے صدقہ بنا دے سا. اللہ دے محبوب پیغمبر دے پہلے فرمان دے غور کر نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے کچھ طائف دے سردار آ گئے اللہ دے محبوب پیغمبر ساڈا دل کرندے کہ اسا مسلمان تھیون چاہندے آئے امام کائنات نے فرمایا میرا دل کرندے مسلمان تھی ونجو تک تو اللہ تبارک و تعالی دے جہنم کن بچ ونجو عذاب قبر کن بچ ونجو آکھن لگ یا رسول اللہ اللہ دے نبی سارا کچھ شرطیاں منو والا سا اسلام قبول کرنے آئے آپ نے فرمایا دساؤ میں تو جہاں سارے شرطاں منن واسطے تیار ہوں. اللہ دے محبوب پیغمبر ساری پہلی شرط ہے کہ اسا رمضان دے روزے کو نہ رکھے سو آپ نے فرمایا ٹھیک ہے تو سا روزے نہ رکھائے ہن کو آکے تو سا خیال کرائے متا کو بولے صاحب آیا تے آکے روزے نہ رکھائے خیال کرائے توجہ ہے نا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ٹھیک ہے روزے نہ رکھائے اللہ دے نبی ساڈو جی شرط ہے کہ اسا زکات کوئی نہ دے سو آپ نے فرمایا ٹھیک ہے کوئی مسئلہ نہیں زکات بھی نہ دیوائے اللہ دے نبی ساڈے تری جی شرط ہے اسا بیت اللہ دا حج کرے سو تاکہ سیر تھی ویسے سپاٹا تھی ویسے امام کائنات نے فرمایا ٹھیک ہے اللہ دے نبی ساڈی چوتھی شرط ہے اسا نماز کوئی نہ پڑھ سو اللہ دے نبی اسا کو نماز
مذہب کونی پڑھیا ویندا اے آمنا دے لال پیغمبر دا چہرہ رتا لال تھی گیا اے امام کائنات نے فرمایا دفا تے ونو نکل ونو او دین دین نہیں جر دین دے اندر نماز نہ ہوئے او اللہ تبارک و تعالی دی قسم اے دنیا کائنات دے اندر زندگی گزارن والا مسلمان اے آمنا دے لال پیغمبر چل گئے اے تائب دے لوگ آ گیا رسول اللہ اتنا مری نماز فکر ہے اتنا نماز احترام ہے اللہ دے نبی والا سا نماز پڑھ سو شرط مان گئے اسا نماز پڑھ سو آپ نے فرمایا ٹھیک ہے والا سلام قبول کر گی دینے کئی دیواراں دے بعد و رمضان شریف دی آمد اے بندے طائف دے اندر ودے ہن تے سامان ودے گندیا افطاری دا لوک آکھن لگے یار تر ہوتے تا روزے معاف نہ آکھن لگے یار ساڈا دل نہیں کردا اسا نماز پڑھوں تے روزے نہ رکھوں اے ساڈا دل گوارا نہیں کردا ان دا مطلب ہے جرا بندہ نمازی ہوئے او بندہ والا روزے دار بھی بنوے دے او بندہ سوم سالات دا پابند بنوے دے اللہ کریم نے فرمایا حافظو علی الصلوات الوسطی وقومو پرسو نماز کوئی نہ پرسو اللہ دی قسم ہے تیرا چہرہ معاملہ رکیا ہو جائے نا چاندو کو سارے دکان وچ برکت آونے ذریعہ نماز ہے اگر تو چاہندے ہو کہ سارے چہرے تے نورانیت آونے ذریعہ کیا ہے مارکا نماز ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ اے میرے امتیو میرے دل دا قرار میرے اکھاں دی ٹھنڈک نماز دے اندر ہے لکھاں عمرے کرو اللہ دی قسم حج کرو صوم و صلات دے پابند ہوو اگر تہاڈے اندر نماز نہیں نہ تہاڈی سخاوت قبول ہے نہ تہاڈا روزہ قبول ہے نہ تہاڈا حج قبول ہے دوجی دلیل تے غور کر اللہ دے محبوب پیغمبر نے فرمایا جڑا بندہ نمازاں پڑھے اللہ تبارک و تعالی دے ذات بندے نال بڑی محبت بڑا پیار کرندے امام کائنات دے اندر نماز دی کتنا فکر ہے آپ علیہ الصلوۃ والسلام دے پروانے اللہ دے نبی دے آخری مراحل بارہ ربیع الاول کو آونا دے لال پیغمبر دی وفات ہوئیے تے دہ ربیع الاول دی تاریخ ہے صبح دا ٹائم ہے نبی علیہ الصلوۃ والسلام نے سات کنویں دا پانی منگوایا پانی منگواون دے بعد اللہ دے محبوب پیغمبر دے چھڑکیا گئے امام کائنات کو کچھ ہوش ہے ظہر دی نماز دا ٹائم ہے آمنا دے لال پیغمبر فرمائے صحابہ میں نماز پڑھنا چاہتا میں کو نماز دے گنج اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے محبوب پیغمبر کو سہارا دیتا ہے اللہ دے نبی نماز پڑھاون خاطر رہے نا امام کائنات نے صحابہ کرام دی جماعت کروائیے اللہ دے نبی دا مقتدی صدیق سارے صحابہ کرام صدیق دے مقتدی نماز پڑھاون دے بعد امام کائنات نے صحابہ کرام نو ڈٹھا تے صحابہ کرام میرے نبی نو ڈٹھا اللہ دی قسم ہے کوئی صحابی ہو جا کوئی نہ جڑا صحابی دے اکھاں کو سنا ہوے نا صحابہ کرام اللہ دے نبی کو نیک کروں دے بیٹھے ان تے صحابہ کرام
کرام اللہ دے نبی کون دے نبی سونا ہے صحابہ کرام کو دیکھ کے روندا بیٹا ہے رون کیوں نہ ہے بھوک لگ ونے ہے سونے نبی دے چہرے دا دیدار کرنا ہے اللہ صحابہ کرام دے بھوکا مٹا دے وے ہے پتھر بندھے نا پیڑ دے اوتے میرے سونے نبی کریم دا دیدار کرے نا اللہ بھوکا مٹا دے وے کیوں نہ رومن ہا غور کریں نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی اد یا رسول اللہ ذکر تو موتی و موت گائے اللہ دے نبی تواڈی موت یاد کرن دے بعد یا رسول اللہ اپنی موت یاد آوندی ہے اللہ دے نبی گھر دے اندر اوندے آئے بھوک لگ ونجے پریشانی آون یا رسول اللہ آ کر کے تواڈے چہرے دا دیدار کرنے آئے اللہ سارا بھوکا مٹا دیندے یا رسول اللہ قیامت والی مہار تو سسا کوئی یاد کرے سویا کوئی نہ روفی تمن اللہ کریم نے فرمایا وہ آمنہ دلال پیغمبر آئے وہ زہاد چہرے والے پیغمبر آئے قد نرات قلب آئے وجہ کب سمادی پیشانی والا پیغمبر آئے اپنی نبوت نال اعلان چکر میرا سونا انہیں کو آخ دیا ومن یطع اللہ والرسول صدیقین و شہداء و صالحین و حسن اولئک رفیقا کیوں نہ روئے نہ صحابہ کرام اپنے مرشد دے کے اور مرشد اپنے مرید دے کے زاروں قطاروں دا بیٹھا ایک جنگ دا میدان آنا عورت بھائی دی ودی ہے دوڑ دی ودی ہے راستے دے اندر بندہ ملے صحاب رسول ملے آنکھ لگے تیرا ابا شہید ہو گیا آنکھ لگے انا للہ و انا الیہ راجعون میرے کو سونے محبوب پیغمبر دا حال دے دیو تھوڑا اگوں ویندی ہے ول خبر ملدی ہے تیرا بیٹا شہید ہو گیا آنکھ لگے انا للہ و انا الیہ راجعون تھوڑا اگوں ویندی ہے ول خبر ملدی ہے تیرا بھرا شہید ہو گیا آنکھ لگی ہے سونے محبوب پیغمبر دا حال دیو اللہ دی قسم امام کائنات نو ڈٹھے سی اور دیکھن دے بعد جڑے جملے آلین سی سونے دے پانی نال لکھا ولا وی حق ادا نہیں ہوندا آکھ لگے اللہ دے نبی کل مصیبت بعد کا جالا لو یا رسول اللہ تواڈے چہرے دے دیکھن دے بعد اب دی شہادت بھول گئی ہے امن دی اللہ دے نبی بھرا دی شہادت بھول گئی ہے نبی علیہ الصلوۃ والسلام کو آکھ لگے تواڈے چہرے دا دیدار کرن دے نال اتنا حسین ہاں اجمل ہاں اساں وی اج محبت دا دعویٰ کرنے آئے محبت رسول دے جان بھی قربان ہے مال بھی قربان ہے سارا کچھ قربان ہے کیڑی جیت مسلمان ہے اساں سڈا دوست سڈا یار ایک گال من اسا علاوہ چھوڑ دیندے ہیں میرے کو ڈسا میرے نبی کو کیا منہ ڈگے سو امام کائنات نے فرمائے نماز پڑھو اسا نماز نہیں سے پڑھتے آپ نے فرمائے اپنے چہرے تے داڑھی رکھو اسا داڑھی نہیں لگی وقت انتہائی مختصر اللہ دے محبوب پیغمبر کو دیکھ صحابہ کرام رون لگے تے سونا نبی صحابہ کرام کو دیکھ روندا بیٹھا
اللہ دے محبوب پیغمبر فرمائے میرے پیارے صحابہ کرام میکو تہاڈا رونا برداشت نہیں ہوندا پیا اللہ دے محبوب پیغمبر نے فرمائے میرے پیارے یارو او میرے دین دی بہارو میرے جان سارو جی یا رسول اللہ آپ نے فرمائے میرے وصیت عمل کرائے مت میرے زندگی وفا کر نہ کرے مت میرے موت وقت قریب ون او اجمیو او خالیو او گوریو وڈیو چھوٹیو جی یا رسول اللہ اللہ دے نبی تہاڈی کیا نصیحت ہے آپ نے حد دراز کیتے حد دراز کرن دے بعد امام کائنات نے فرمایا السلات عربی و السلات عجمی و السلات میرے پیارے صحابہ کرام نماز دا خیال کرائے میں پیغام دے ورچانا اللہ دے محبوب پیغمبر نے ایک کیوں نہیں فرمایا اپنے پالن دا خیال کرائے اپنی بیوی دا خیال کرائے اپنے گھرن دا خیال کرائے امام کائنات نے ایک کیوں نہیں فرمایا جنہ میں کو سمجھئے اللہ دی قسم امام کائنات نے فرمایا جرا نماز دا خیال کرے سے اللہ ان دے بالے دا خیال کرے سے جرا بندہ نماز دی فکر کرے سے اللہ ان دے بالے دے اندر کربار دے اندر برکت عطا فرما دے سے حضرات طالب علم دا پیغام نوٹ کر کے ونجا اللہ فرمین دے جرا بندہ نماز پڑھدا رہے اللہ تبارک و تعالی دے تر کے آگے بات کرن درا میں اللہ سارے پریشانیاں دور فرما توجہ مال کا ذریعہ کیا ہے برکت کا تھکے بیٹھے یار کیا ہے پرسوں نماز آج آج کو شروع کرو تو یا پکی گل ہے جرا نبی علیہ الصلوۃ والسلام دے کول صحابہ کرام آوے نا یا رسول اللہ جر ویلے پریشان تھیندے آئے اللہ دے محبوب پیغمبر فرمائے میرے جان سارو میرے صحابہ نماز ادا کیتا کرو اللہ تہاڈے دکھ تہاڈے پریشان دور فرما دے سے تریجی دلیل دے غور کر میرا سلام دنیا دے اندر سب توں وڈا عذاب اون بندے کو ملنے جے کو نبی قتل کرے کیا کہ جے کو جڑا نبی دے ہاتھوں قتل کیتا ونجے او بندے کو دنیا دے اندر وڈا تو وڈا عذاب ملنے اور سب تو چھوٹا عذاب امام کائنات نے فرمائے اللہ تبارک و تعالی دی ذات میرے چاچے کو دے سے جہنم دی دو جتیا پوایا ویسن جدا نال میرے چاچے دا دماغ کھول سے اے سب تو کم عذاب ہے اور وڈا تو وڈا عذاب کے کو مل سے مار گا اچھی بولو یار کے کو مل سے جرا بندہ جرا جے کو نبی قتل کرے نبی علیہ الصلوۃ والسلام جنگ دے دوران تلوار چلے دے بیان تلوار چلے دیا چلے دیا اللہ دے محبوب پیغمبر دی تلوار عبی بن کعب کو تلوار لگ گئی تے عبی آکھن لگ یار لگدا ایویں میرے موت دا وقت قریب آ گئے میں مرن والا واں لوکی آکھے یار تو کیویں مر سکدے ہے فرمایا میں کو نبی دی تلوار لگ گئی ہے میرا آخری مراحل ہے نا اللہ دی قسم ہے او تلوار نال تلوار دے زخم نال عبی بن کعب فوت ہو گیا مر گیا واصل جہنم تھی گیا آمنہ دلال پیغمبر فرمائے جڑا بندہ بے نماز ہے کل قیامت ور نیوار عبی بن کعب دے کٹے کھڑا ہو سے کیندے کٹے کھڑا ہو سے آج کہیں گو اخنا تو دا فیرون ہی میں اوکڑ کو ہاری بنے ہو سے وہ تو فیرون تو ڈاڑا فیرون ہے کہیں گو اخنا تو نمرودی تو
جبری بن قاب تو فرعونی او کڑی کوہاری بنیا اسے ایتھا اللہ کریم نے فرمائے جڑا بے نماز کینے کٹے کڑا اسے اچ بول یار کینے کڑے اے واسطے طالب علم دا پیغام نوٹ کر کے وانا اللہ کریم نے فرمائے جڑا بندہ بے نماز ہے اللہ فرمائے امام ابو حنیفہ رحمتہ اللہ علیہ فرمائے جڑا بندہ بے نماز ہے کو مسلمان دے قبرستان دے اندر داخل نہ کرو ایویں کو دفنا دیو کراچی دا واقعہ شیخ انس مدنی صاحب فرماندے بیان کہ سارے علاقے دے اندر نا سارے علاقے والے کہ یار جڑا بندہ بے نماز ہے خبردار مولوی ہوندا کہیں جنازہ پڑھایا تا کیا کہ نہ خبردار کوئی بندہ بے نماز دا جنازہ نہ پڑھاوے گزرتے کوئی بندہ فوت تھی گیا تے فلا یار تو پڑھاؤں گا میں کو نہ پڑھے ساتھ تا کہ فرمایا کہیں بندے نے ان دا جنازہ نہیں پڑھایا او کو ایویں دفنا دیتے نے جر ویلے کل تھئی ہے مسجد لت رکھن دی جا کہنا آئی سارے آکھن لگے یار سارے دا مقام مشکل والا سارا جنازہ دے کوئی کو نہ پڑھے سے سارے نمازی بن گئے والا پورا قبیلہ دا قبیلہ نمازی بن گیا اے واسطے طالب علم دا پیغام نوٹ کر کے وانجو جڑا بندہ نماز پڑھدا ہوئے کل قیامت ورنی وار اللہ تبارک و تعالی نے فرمائے جڑے ویلے جنتی جنت اندر ویسن تے جہنمی جہنم دی باد اندر کڑے اسن اے جڑے جہنمیاں جنتیاں اکسن ما جہنم دے بھا دے اندر سڑ دے پیو آسن کالو لم نکو من المسلین یا رزان دی آواز آویا حیال سلائے حیال الفلائے اسا دکانا بد کرنی وائے آ کر کے اللہ دے گھر نواز آدھا کرنے سے تو سمال دی پرواہ کرنے دی پرواہ کرنے آوے اللہ دی قسم دنیا دے پیچھو لگ کے اللہ تبارک و تعالی فرمائے دے نماز ضائع کی دے ودن و من اعرض عن ذکری و ان له معیشت زنکا اللہ کریم نے فرمایا جڑا بندہ دنیا کائنات دے اندر نمازاں نہ پڑھے میں اوندی معیشت کو تنگ کرنے دا اللہ دی قسم اے میرا آمنا دلال پیغمبر جڑا نبی دا تحت میں کلمہ پڑھیا ہویا اے سمال دے پیچھے لگ کے کاروبار دے پیچھے لگ کے اللہ دے گھر ویران کدے ودے آئے بازار آباد کدے ودے آئے اللہ کریم نے فرمایا دنیا کائنات دے اندر زندگی گزارن والے مسلمانوں تہاڈا مال تہاڈے کام نہیں آونا تہاڈا رقبہ تہاڈے کام نہیں آونا تہاڈی اولاد تہاڈے کام نہیں آونی جڑا بندہ اللہ دے در تے آونے اگر امام کائنات دعا چ کریا اللہ کرے فرمے دے وے آمنا دلال پیغمبر تو دعا کریندا ون میں اللہ تے کو عطا کریندا ویسا اگر مال منگے ہاں رقبے منگے ہاں جائیداد منگے ہاں پیسے منگے ہاں تے آمنا دلال پیغمبر منگ سکدا ہے ہر تو مرضی اللہ تعالی نو امام کائنات کو کیا ہے یا رسول اللہ جڑے ویلے کہہ سر کسرا کو دے دے اللہ دے نبی بلازے تے سن دے نا اللہ دے نبی تہاڈے سمن دی حالت یا رسول اللہ چٹے تے سن دیو امام کائنات نے فرمایا اللہ
فرمائے میرا پیارا عمر اللہ کریم نے سارے واسطے جنت بنائی ہے ان واسطے دوزخ دی دنیا بنائی ہے توجہ ہے مارکا اج کوئی پروگرام دا کوئی فائدہ تھی وی جڑا بندہ بے نماز ہے اچھ ہاتھ کھڑا کرو سارے پڑھو نمازاں سارے پر مبارک ولا دیکھے اللہ تعالی کاروبار کی برکت دا فرما دیندے اللہ اللہ کر چل مسجد آئے رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آئے رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آئے رب دی نماز پڑھ بندہ رب دا دامن ہو رہا تیرا تک دیارا اللہ اللہ کر چل مسجد آئے رب دی نماز پڑھ بندہ رب دائے اوے جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیا نیرا نل سنت گلاس اللہ تو دعا ہے کہ اللہ سکوں پائیں ٹائم نماز پڑھن دی توفیق عطا فرماوے اچھا کو آمین تقریب اللہ منڈ کن شروع کرنا پاوے اللہ تو دعا ہے کہ اللہ تبارک و تعالی مسجد کو تا قیامت آباد و شاد رکھے ایو طالب علم دا پیغام ہا غیرت دا نہ نماز ہے عزت دا نہ نماز ہے جتنا تر مشکلات پریشان نہ غم تکلیف اللہ دے در تے آ گئے سجدہ ریز ہو ونجو اگر آتھ کرو اللہ یا اللہ اگر تو نے ہمارا مقدر نہ بدلا بتا تیرے رحمت رضا کس لیے ہے وما توفیق الا بالله وما علینا إلا البلاغ المبين.